تسی اکثر مینوں سماعت کردے رہندے ہو، اے نوجواناں دی محبت ہے کہ اے مینوں بار بار محفلاں تے بلا کے محبت دا اظہار کردے نے۔ اللہ تعالیٰ اسی سارے نوں حضور دی سچی محبت نصیب فرمائے۔ الحمدللہ الحمدللہ رب العالمین۔ والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين۔ أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، ويطعمون الطعام على حبه مسكينا ويتيما وأسيرا۔ صدق الله مولانا العظيم۔ قال النبي صلى الله عليه وسلم من كنت مولاه فهذا علي مولاه، وصدق رسوله النبي الكريم الأمين۔ اسنا کریال محمد دے، اسنا کریال محمد دے، ساڈی جن تے جان حسین دتے پتر پرا سب رائے خدا، لایا بڑا احسان حسین۔ نماز ہے ناز نمازیا تے نماز دا ناز حسین، اج تی کر یاد ہے دنیا نو، جی میں پڑھیا قرآن حسین، اج تی کر یاد ہے دنیا نو، جی میں پڑھی نماز حسین، آزاد کفن تے لکھ چھوڑو ساڈا دین ایمان حسین۔ حضرت چلے معراج کو بلغ العلا بکمالہ، اندھیرا تھا اجالا ہوا کشف الدجا بجمالہ، سب صفات ان کے بلے حسنت جمیع خصالہ۔ مومنوں ہم سب پر لازم ہے پڑھیں صلو
وآلہ محبت نال مل کے پڑھو الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلی آلکہ کوئی زبان خاموش نہ رہے محبت نال پڑھو وعلی آلکہ واصحابکہ یا سیدی یا خاتم النبیین بے مثالے اچھا بولو سبحان اللہ انشاءاللہ بیان سن کے کلام سن کے ایمان تازہ ہوئے گا اچھا بولو سبحان اللہ بے مثالے گھر نبی دا گھر نبی دا در علی دا بے مثالے گھر نبی دا گھر نبی دا در علی دا بے مثالے گھر نبی دا گھر نبی دا در علی دا مل کے پڑھ لو سب دی حاضری ہو جائے سارے اسی حضور دے غلام بیٹھے ہیں نبی دے آل دے بھی نوکر بیٹھے ہیں نبی دے اصحاب دے بھی نوکر بیٹھے ہیں بے مثالے گھر نبی دا گھر نبی دا در علی دا بے مثالے گھر نبی دا بے مثالے گھر نبی دا گھر نبی دا تے در علی دا بے مثالے گھر نبی دا گھر نبی دا در علی دا بے مثالے کیونکہ میرے نبی نے فرمایا انا مدینۃ العلم وعلی بابھا میں علم دا شہر علی او دا دروازہ ہے بے مثالے گھر نبی دا گھر نبی دا در علی دا کر کے مکیوں ہجرت قبولے جدو میرے آقا ہجرت کرن لگے مولا کائنات نو اپنے بستر تے لٹایا اپنے سارے اختیارات نبوت بعد نبوت صرف نبی نوئی نبوت نہیں باقی سارے اختیارات مولا کائنات نو دیتے اچھا بول سبحان اللہ کر کے مکیوں ہجرت قبولے کر کے مکیوں ہجرت قبولے کر کے مکیوں ہجرت قبولے رات ہجرت آنکھیں رسولے کر اچھا بولو سبحان اللہ سبحان اللہ کر کے مکیوں ہجرت قبولے کر کے مکیوں ہجرت قبولے رات ہجرت آنکھیں رسولے رات ہجرت آنکھیں رسولے ہن سنیا جو ایمان تازہ ہو جائے گا میرے نبی نے فرمایا اے پگ علی دی سبحان اللہ ماشاءاللہ ماشاءاللہ بڑا پیارا سن دے اچھا بولو سبحان اللہ میرے نبی نے مولا کائنات کو اپنے بستر سے لٹایا سارے کفار کھڑے نے انتظار دے اندر نبی لیٹے ہوئے نے جدو دیکھ لے رہے رات گزر گئی جدو مولا کائنات اٹھے وہ حیران ہو گئے کہنے لگے کو دوجے نو یارو سمجھ نہیں آئی ستا نبی سی اٹھے علی کر کے مکہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری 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 کر کے مکہ بڑا پیارا کلام ہے جیڑا جیڑا پڑھے گا نا انشاءاللہ تعالیٰ وہ زندگی پاک ہو جائے گی کیونکہ میرے علی دا ذکر کرنا عبادت
میرے محبوب نے فرمایا. کہہ دو سبحان اللہ. یہ بڑا پیارا موضوع ہے, انہوں تسی ادھر ادھر ویکھ کے ضائع نہ کر دینا. محبت نال پڑھو, محبت نال کہہ دو سبحان اللہ. سبحان اللہ. کر کے مکے ہجرت قبولے, رات ہجرت آکھے رسولے, اے پگ علی دی, پگ علی دی, بستر علی دا, اے پگ علی دی, بستر علی دا, گھر نبی دا, در علی دا, اے پگ علی دی, پگ علی دی, بستر علی دا, گھر نبی دا, اے در علی دا, بے مثالے گھر نبی دا, گھر نبی دا. میں قطن نہیں کہوں گا جیدہ جیدہ ایمان ہے وہ کبھی نہیں, سارے ایمان والے آئے بیٹھے ہے نا. مولا کائنات دا ذکر تے آندہ ایمان والا ہے, تے سارے مل کے پڑھ لو گے انشاءاللہ تعالی زندگی پاک ہو جائے گی. اچھا بولو سبحان اللہ. سبحان اللہ. بے مثالے گھر نبی دا, گھر نبی دا, در علی دا, سارے پیران دا پیر ہے در, سبحان اللہ. سارے ولیاں دا پیر ہے در, سارے ولیاں دا پیر ہے در, سارے ولیاں دا پیر ہے در, آقا مدنی دا ویر ہے در. سبحان اللہ. نعرہ حیدری, یا علی, نعرہ حیدری, یا علی. سارے ولیاں دا پیر ہے در, سارے ولیاں دا پیر ہے در, آقا مدنی دا ویر ہے در, آقا مدنی دا ویر ہے در. کعبہ بنیا, دو دن گزرے نے آپ دی ولادت دا دن سی. اچھا بولو سبحان اللہ. سبحان اللہ. کعبہ بنیا گھر علی دا, کعبہ بنیا گھر علی دا, کعبہ بنیا گھر علی دا, گھر نبی دا, تے در علی دا, کعبہ بنیا گھر علی دا, کعبہ بنیا گھر علی دا, گھر علی دا, در نبی دا. اور آؤ کربلا ول چلیے. میرے آقا حسین علی دا لال, میرے علی دے لال نے جنہیں استقامت وکھائی, او علی دا پتر حسین ہی کر سکتا. جملہ ضائع نہ کرو, اچھا بولو سبحان اللہ. جڈا ظالم موج ہووے, جڈا ظالم موج ہووے, پاوے کئی لکھ دی فوج ہووے. سبحان اللہ. اچھا بولو سبحان اللہ. سبحان اللہ. جڈا ظالم موج ہووے, جڈا ظالم موج ہووے, پاوے کئی لکھ دی فوج ہووے, پاوے کئی لکھ دی فوج ہووے. سب تو باری, سب تو باری اصغر علی دا, سب تو باری, سب تو باری اصغر علی دا, گھر نبی دا, تے در علی دا. نعرہ حیدری, حیدری, چمل چمل کلی کلی, چمل چمل کلی کلی, نعرہ حیدری. اللہ رب العزت دی حمد و ثنا, درود امام الانبیاء احمد مجتبی
حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات ببرکات تے درود و سلام دا نظرانہ پیش کرن تو بعد میرے نہایت ہی واجب الاحترام میرے دوستو، میرے بزرگوں اور قبلہ حضرت علامہ مولانا قاری غلام عباس صاحب زیدہ شرفہ اور تمام حفاظان اکرام اور طلباء کرام اور عشاقان مصطفیٰ، السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ میرے محبوب دے غلاموں، علی المرتضی شیر خدا اسد اللہ، او علی جنہوں میرے نبی نے اپنا ویر کیا، اچھا بولو سبحان اللہ، جنہوں میرے نبی نے فرمایا لحمو کا لحمی، لحمو کا لحمی جسمو کا جسمی، اے علی تیرا جسم میرا جسم، تیرا گوشت میرا گوشت، تیرا ذکر میرا ذکر، علی تیرے تو دو پالٹیاں دی پہچان ہوئے گی، جیڑا تیرا ذکر سن کے پریشان ہوئے گا او ہوئے گا منافق، تے جیدے سامنے تیرا ذکر ہوئے تے خوش ہو جاوے گا او ہوئے گا مومن۔ اے میں نہیں کہہ رہا، اللہ دے محبوب فرما رہے نے، ذرا اچھا بولو سبحان اللہ، تو میں رب دا قرآن پڑھا۔ اللہ رب العزت نے قرآن مجید فرقان حمید برہان رشید اندر ارشاد فرمایا بسم اللہ الرحمن الرحیم وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَى حُبِّهِ وَيَتِيمًا وَأَسِيرًا۔ اللہ رب العزت نے قرآن مجید کے اندر مولا کائنات علی المرتضی شیر خدا حاجت روا مشکل کشا آپ کا ذکر بڑے خوبصورت طریقے کے اندر فرمایا او لوگ جڑے میری راہ کے اندر یتیماں نو کھانا کھواندے نے، مسکیناں نو کھانا کھواندے نے، اسیراں نو کھانا کھواندے نے، اللہ انہوں اپنا دوست بنا لینا ہے۔ کون علی المرتضی شیر خدا 300 آیات، کنی آیت یار میری طرف توجہ رکھو، کنی آیت 300 آیات مقدسات حضرت مولا کائنات علی المرتضی شیر خدا دی شان دے اندر اللہ نے نازل فرمائیاں نے۔ ان سنتے جاؤ مولا کائنات دا ذکر، اپنا ایمان تازہ کرتے جاؤ، اپنا ایمان تازہ کرتے جاؤ۔ سنو سنو نبی دے غلاموں، میرے محبوب علیہ السلام دا ویر علی اگر صحابہ دی صف دی وچوں مولا کائنات دا ذکر مٹا دیو، صحابہ دی صف مکمل نہیں ہو سکتی۔ میں جڑی گل کراں گا انشاءاللہ تعالی اتھنٹڈ کراں گا، قرآن حدیث دے مطابق کوشش کراں گا ہوئے۔ ہاں بند کر دو، اچھا بولو سبحان اللہ۔ مولا کائنات علی المرتضی شیر خدا حاجت روا مشکل کشا حضرت صحابہ کرام، حضرات صحابہ کرام دے اندر علی المرتضی شیر خدا دا اعلی مقام، اعلی مقام، عرفہ مقام۔ سنو نبی دے غلاموں، اگر صحابہ دی گل ہوے تے مولا کائنات دا ذکر آندا ہے، اہل بیت دی گل ہوے تے مولا کائنات دا ذکر آندا ہے۔ جتنے قرآن دی آیتاں پڑھو گے اہل بیت دی شان دے اندر، جتنے قرآن دی آیتاں آئیاں نے ان دے اندر مولا کائنات دا ذکر سب تو پہلا۔ اہل بیت دا ذکر کرو گے اتے حضور دے ویر مولا کائنات دا ذکر سب تو پہلا۔ اگر حضور دی اہل بیت دا ذکر کرو گے پھر بھی پہلا، حضور دی اصحاب دا ذکر کرو گے پھر بھی نام آئے گا۔ سنو
المرتضی شیر خدا کون علی المرتضی جنہیں میرے محبوب علیہ السلام کو پرورش پائی حضور دے نال محبت کیتی حضور نال پیار کیتا حضور دی غلامی دے اندر اپنے آپ کو مستغرق کیتا مولا کائنات علی المرتضی اج ایک صحابی دے مرتبے پہ کوئی پہنچ نہیں سکتا صحابی کون ہوتا ہے جنہیں میرے نبی نو ویکھیا امام دی حالت دے اندر کچھ لمحہ ویکھیا شہید ہو گیا پھر بھی صحابی پھر بھی بولو بولو جنہیں ایمان دی حالت دے اندر میرے نبی نو ویکھیا وہ کون ہے سارے بولو کون ہے صحابی صحابی تو رتبہ اے ملیا میرے محبوب علیہ السلام نے فرمایا سرکار صلی اللہ علیہ وسلم فرمانے نے کہ تسی احد پہاڑ جنہ سننا حضور نے فرمایا تسی احد پہاڑ جنہ اللہ دی راہ دے اندر خیرات کرو تے میرا صحابی ایک مٹھ جو دی اللہ دی راہ دے اندر خیرات کرو پھر بھی میرے صحابی دا مقابلہ نہیں کر سکتے اچھا بولنا یا سبحان اللہ سن نبی دا غلام صحابی شان والا صحابی عظمت والا جنہیں میرے محبوب کو امام دی حالت دی اندر تکیا صحابی بنیا آؤ مولا کائنات کیڑے صحابی نے جنہاں نے بچپن میرے نبی دے نال گزاریا جنہاں نے لڑکپن میرے نبی دے نال گزاریا جنہاں نے جوانی میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال گزاری او حضرت مولا کائنات علی المرتضی شیر خدا جس برتن دے اندر میرے آقا کھانا تناول فرماندے سن علی المرتضی اسے برتن دے اندر کھانا تناول فرماندے سن کون علی المرتضی شیر خدا جس بستر تے میرا نبی پیندا سی اس بستر تے حضور مولا کائنات ہوئی علی المرتضی ہوئی میرے نبی بٹھا لیندے سن جس چھت سے تلے میرا نبی رہندا سی اسے چھت سے تلے حضرت مولا کائنات علی المرتضی شیر خدا بندے سن 6 سال دی عمر میرے نبی کو لوا گئے علی المرتضی شیر خدا علی المرتضی خود فرماتے نے میں نبی دے نال انج چلدا سا جویں بچہ اپنی ماں دے نال چلدا ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری اچھا بولو سبحان اللہ تھکے تو نہیں نا یار پیار نال بولو سبحان اللہ اللہ اکبر آپ فرماندے نے میں اپنے نبی دے نال انج پیچھے چلدا ہوندا سا بچپن سی نا میرے محبوب نے پرورش ایسی کی تھی صحابی ایک باری حضور نو ویکھے کہ کوئی او دا مقابلہ نہیں کر سکدا جنہیں بار بار علی نے میرے نبی نو تکیا ہوئے آؤ دوستان گرامی حضرت مولا کائنات دی ولادت دی بھی گل کر لئیے ولادت تو بعد شادی دی بھی گل کر لئیے علی المرتضی شیر خدا حاجت روا علی المرتضی شیر خدا دی ولادت کے بعد شہادت وقت قریب آیا حضرت فاطمہ بنت اسد خانہ کعبہ دا چکر پیا لگا دیا نے چکر لگا دے لبیک دیا صداواں لگا دے 4 چکر مکمل کر لے آپ نو حاجت ہوئی مولا کائنات دی ولادت وقت قریب آیا آپ دی امی جان حضرت سیدہ فاطمہ بنت اسد سوچ دیا نے چلو 5 چکر تے مکمل کر لیندی غیر جواب علی فاطمہ پریشان نہ ہو تیری گود وچ او بچان والا ہے تیری ساری عبادتاں قبول ہو جانی مولا کائنات اچھا بولو سبحان اللہ آپ دی ولادت بعد سعادت ہوئی اچھا بولو نا یار سبحان اللہ آپ دی ولادت بعد سعادت ہوئی میرے نبی نو پتہ چلیا صلی اللہ علیہ وسلم صلی اللہ بولو صلی اللہ علیہ وسلم میرے آقا نو پتہ چلیا میرے محبوب نو پتہ چلیا میرے سرکار نو پتہ چلیا جنہیں دوست جانے نے جنہیں رشتے جار جانے نے مبارک دین واسطے میرے نبی حضرت سیدہ فاطمہ بنت اسد نو مبارک بادی دین گئے
نے جدوں گھر دے اندر داخل ہوئے نے میرے نبی نے اچھی آواز نال کہا اماں جی مبارک ہوئے. اچھا بولنا سبحان اللہ. اماں جی مبارک ہوئے جڑا صاحب آیا ہے بڑیاں برکتاں والا ہے. میرے محبوب علیہ السلام نے فرمایا جڑا صاحب جڑا بچہ آیا ہے بڑیاں برکتاں والا ہے. حضرت سیدہ فاطمہ بنت اسد رون لگ پئی عرض کی سونیا ہے تے بڑا سونا ہے تے بڑا سونا مگر میں پریشان بڑی میں دودھ پلاندیاں دودھ نہیں پیندا نہ تے اکھاں کھولدا میں بڑی پریشان میرے نبی علیہ السلام نے حضرت مولا کائنات نو اپنے ہتھاں تے ید اللہ والے ہتھاں تے چکیا. مولا کائنات نے اکھاں کھول لئیاں. نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری حیدری. محبت نال کہہ دیو سبحان اللہ. ساڈے علاقے دے بہت پیارے خطیب حضرت علام مولانا جناب قبلہ عاقب نقشبندی زیدہ شرفہ. میں اس تقریر دے دوران دعا کرنا ماں کہ اللہ تبارک و تعالی انہ دے علم دے اندر عمل دے اندر برکت عطا فرمائے. میں انشاءاللہ تعالی اختصار دے اندر اپنی حاضری پیش کروں گا. اختصار نال سنو محبت نال کہہ دیو سبحان اللہ. میرے محبوب نے مبارک دیتی پھر جدو میرے محبوب نے ید اللہ والے ہاتھاں تے چکیا نا مولا کائنات نے اکھاں کھول لئیاں. ایک دن میرے محبوب علیہ السلام نے فرمایا علی او ویلا یاد ہی. اچھا بول سبحان اللہ. میرے محبوب نے غلاموں شمع رسالت پروان علی المرتضی شیر خدا مسکراؤن لگ پہ عرض کی تھی یا رسول اللہ مازاد کاجل والے عالم نشراد سینے والے ہاں سونے بڑا ہی یاد. میرے محبوب نے فرمایا دس دے رکھا کیوں نہیں سی کھولیا. عرض کی تھی سونے خانہ کعبہ دے اندر ولادت ہوئی اللہ کا شکر ادا کیتا. اللہ دی بارگاہ دے اندر عرض کی تھی مولا اے کریم اللہ اے سونے اللہ تو اے سعادت عطا فرمائی تیرے گھر دے اندر میری ولادت ہوئی ہے. علی دی گل سن لے علی تیرے کو دعا منگتا ہے ادو تک علی آنکھ نہ کھولے جدو تک تیرے یار دا ودوہا والا چہرہ نہ بدلے. اللہ اکبر. محبت نال کہہ دو سبحان اللہ. نبی دے غلاموں میرے محبوب علیہ السلام جدو حضرت مولا کائنات علی المرتضی شیر خدا دی شادی ہوئی نا میرے محبوب پہلے اپنی بیٹی نو مخاطب ہوئے. کہہ دے سبحان اللہ. میرے محبوب علیہ السلام حدیث دا مفہوم بیان کر رہا ہوا. میرے آقا نے فرمایا حضور علیہ السلام نے فرمایا بیٹی فاطمہ میری گل یاد رکھی اللہ نے تینوں اے شان عطا فرمائی ہے اے بالکل نہ سوچی مینوں سواب نہیں ملیا اور میری عورتاں بڑی امیر عورتاں مینوں کتے تانا نہ مار دے. میری بیٹی فاطمہ جو اللہ نے تینوں شان عطا فرمائی ہے اور کسے بیٹی نوں اے شان نہیں ملی. میرے محبوب نے فرمایا تیرا والد تیرا باپ نبیوں دا سردار ہے تیرے باپ ورگا بھی کوئی باپ نہیں. آئے اچھا بولنا یار سبحان اللہ. فرمایا بیٹی فاطمہ پریشان نہ ہونی تیرے شور علی ورگا بھی کوئی شور نہیں. اچھا بولنا سبحان اللہ. پھر میرے محبوب علیہ السلام سرکار صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ السلام حضرت مولا کائنات علی المرتضی شیر خدا حاجت روا مشکل کشا آپ حضرت مولا کائنات کو مخاطب فرمایا علی
فرمایا علی تو بھی بڑی شانہ والا ہے. فرمایا تیرا سسر نبیوں دا سردار ہے. حدیث کا مفہوم بیان کر رہے ہیں حضرت صاحب تشریف فرمان ہے. فرمایا تیری زوجہ جنتی عورتوں دی سردار ہے. اور میرے نبی نے فرمایا اللہ جڑا تینوں پتر دے گا, اللہ جڑا تینوں دو پتر دے گا او جنتی نوجواناں دے سردار ہون گے. پھر کیوں نہ کہیے بے مثال گھر نبی دا, گھر نبی دا, در علی دا بے مثال گھر نبی دا, گھر نبی دا, در علی دا بے مثال گھر نبی دا, گھر نبی دا, در علی دا بے مثال گھر نبی دا, گھر نبی دا, در علی دا بے مثال گھر نبی دا, گھر نبی دا, در علی دا. میرے محبوب دا گھر بھی بے مثال. حضرت مولا کائنات جس گھر دے اندر پرورش پئی وہ در بھی بے مثال. میرے محبوب دے غلاموں, شمع رسالت دے پروانوں, حضور جدو مکہ فتح ہویا نا, مکہ فتح ہویا, میں بس گل بیٹھ رہا توجہ نہ سماعت کرو. جدو مکہ فتح ہویا نا تے جدو بت توڑن دا واقعہ آیا, آئے ہائے, میرے محبوب علیہ السلام نے فرمایا علی جی آقا, جی سونے آقا حکم ہوئے. ایک گل میں کر کے جا رہے ہیں, ایک موقع حضرت صاحب بھی بیان کرنگے سیدنا صدیق اکبر دا. آئے ہائے, اچھا بولنا سبحان اللہ. علی المرتضیٰ بھی شان والے نے جڑے لاڑا بن کے گئے نے نبی دے بوئے تے. صدیق بھی شان والے نے جنہ دے بوئے تے نبیوں دے سردار لاڑا بن کے آئے. اسی نبی دے در والے دی بھی غلامہ تے نبی دے گھر والے دی بھی غلامہ. اچھا بولنا سبحان اللہ. میرے محبوب علیہ السلام, میرے آقا علیہ السلام, سنو سنو علی المرتضیٰ شیر خدا حاجت روا مشکل کشا نو فرمایا علی جی آقا, فرمایا آجا میرے موڈے پہ سوار ہو جا, جا کے بت توڑ. میرے نبی نے موڈے پہ سوار کیتا, آہستہ آہستہ میرے نبی اٹھ رہے نے, اٹھ دے میرے نبی نے فرمایا علی جی آقا, فرمایا علی کتھے تک پہنچے آئے. اچھا بول رہا سبحان اللہ. عرض کی تھی آقا اگر حکم ہوئے تو میں ہاتھ ودا کے عرش دے پائے نو ہاتھ نہ لاواں. سنو نبی دے غلاموں, شمع رسالت دے پروانوں, جدو مولا کائنات علی المرتضیٰ شیر خدا نے پت توڑ لے, علی المرتضیٰ شیر خدا نے چھال ماری, تھلے تشریف لے آئے, مسکرا رہے نے, مسکرا رہے نے. میرے نبی نے تکیا, فرمایا علی بڑے مسکرا رہے ہو. حضور اتنی اچھائیو آیا ماں تے میں نو کچھ ہویا ہی نہیں. حضور کچھ ہویا ہی نہیں. میرے نبی نے فرمایا علی تینو کیویں کچھ ہوندا, تو کندے میرے دے سوار سے, تینو اتارن والا جبریل سی. کون مولا کائنات علی المرتضیٰ جد بارے میرے محبوب نے فرمایا لحمو کا لحمی جسمو کا جسمی. جد بارے میرے محبوب نے فرمایا من کنت مولاہ فہازا علی. اور میرے محبوب دے غلاموں, سرکار صلی اللہ علیہ وسلم نے فرمایا علی دا ذکر عبادت ہے, علی دا چہرہ تکنا عبادت ہے. ذرا محبت نال کہہ دو سبحان اللہ. کون علی المرتضیٰ شیر خدا حاجت روا, سب علی علی آکھو جی, اے ورد بڑا سونا.
بولو سبحان اللہ. ایک شعر پڑھ کے میں اجازت چاہوں گا. اچھا بولو سبحان اللہ. سب علی علی آنکھو جی اے ورد بڑا سونا. سب علی علی آنکھو جی اے ورد بڑا سونا. رد کفر دے ٹوٹ گئے نے در کفر دے ٹوٹ گئے نے لایا ہے دردان آرا. سب علی علی آنکھو جی اے ورد بڑا سونا. اللہ تبارک و تعالی سانو حضور دی محبت نصیب فرمائے. اے جڑی دعا کر رہے ہیں اپنے عقیدہ دا اظہار بھی کرنا ہے تے دعا دے شامل ہونا ہے کہ اللہ تعالی سانو حضور دی محبت, حضور دی اہل بیت دی محبت, کیونکہ کچھ لوگ ایسے نے جڑے صرف اہل بیت دا ذکر کردے نے اور دوسرے صحابہ کرام دی گستاخی کردے نے. اللہ تعالیٰ انہاں تو بھی بچائے. آمین کہہ دو اچھی آواز نال. کچھ ایسے نے جڑے صرف صحابہ دا ذکر کردے نے اہل بیت دا ذکر نہیں کردے. اللہ تعالیٰ انہاں تو بھی بچائے. اللہ تعالیٰ سنو اہل سنت و جماعت دے ہوتے قائم و دائم رکھے. اللہ تعالیٰ سنو حضور دی محبت نصیب فرمائے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین. سبحان اللہ. نعرہ تکبیر. جنہ بیان سن گیا انہوں چک میری مسجد گونجے. نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ رسالت, نعرہ تحقیق, نعرہ حیدری, نعرہ حیدری, حیدری. ماشاءاللہ بڑے ہی خوبصورت انداز نال استاد العلماء سید محمد اشرف شاہ صاحب بیان کر رہے سن. ساڑھے دلانو سکون ہویا, ساڑھے دلانو بہت ہی اچھا مزہ ہے. ماشاءاللہ بہت خوبصورت بیان کر دینے. اللہ تعالیٰ ساڑھے استاد دے علم دے اندر برکتہ عطا فرمائے. اللہ تعالیٰ انہاں دی عمر دراز فرمائے. حاضرین محتشم ایک دو شعر پڑھاں گا, اس تو بعد علامہ صاحب نو میں دعوت دیاں گا کہ پتر جمے جو کسے دا اوس ویلے, پتر جمے جو کسے دا اوس ویلے, اندہ باپ مٹھائیاں دے تھال ونڈے, اندہ باپ مٹھائیاں دے تھال ونڈے, ونڈ ونڈ وچ ہوندے نے فرق لکھاں, کوئی یار توفیق دے نال ونڈے. آمد ہوئی حضور دی جدو ناصر, اللہ پاک نے ماوانو لال ونڈے. آمد ہوئی حضور دی جدو ناصر, اللہ پاک نے ماوانو لال ونڈے. حجر اسود نو کسے سوال کیتا تیرا رنگ کیوں ایڈا کالا ہے, تیرے اندر کیری خوبی ہے, تینو ہر ایک چمن والا ہے. حجر اسود نے مورے جواب دیتا میرا شان بھی سب کو آلہ ہے, میں نو ساری دنیا تاج مدینہ